وما ارسلناک الا رحمت للعالمین آ میں تینوں نبی دے میلاد دا ثبوت دے تے قرآن چ دے چھڈاں رب نے ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ بھائی تھوڑی آواز کھول دیو فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اساں قرآن نازل کیتا ایمان والے واسطے قرآن ہدایت وی تے مومنہ واسطے شفا ہے ورحمۃ للمؤمنین مومنہ واسطے تے کدھر ارشاد فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین فرمایا میرا یار دوواں جہان واسطے رحمت بن کے آیا ہے ادھر فرمایا ورحمۃ للمؤمنین مومن واسطے رحمت ادھر فرمایا رحمت للعالمین سارے جہان واسطے رحمت بن کے آیا ہے سارے جہان واسطے رحمت بن کے آیا ہے جڑی رات رب دا قرآن آوے او رات قدر علی ہو جاوے انا انزلناہ فی لیلۃ القدر او رات قدر والی بن جاوے مینوں سچی دسیا جے سنی ماواں دے پترو جس رات رب دا قرآن آوے او قدر علی ہووے جس رات رب دا محبوب آوے وما ارسلناک الا رحمت للعالمین جڑی رات رب دا قرآن آوے اوت اسمنونے پر جڑی رات رب دا محبوب آوے او کیوں نہیں منا دے جڑی رات رب دا قرآن آوے جے او منایا جا سکدے تے جڑی دن رب دا محبوب آوے او بھی منایا جا سکدا ہے تے بابا وارث شاہ فرماؤندے نے پوے قہر خدا دا جھوٹیاں تے لعنت رب دیے کاذبین قاضی منہ بول ولڑے بول نہیں شالا رد ہوئے مشرقین قاضی جنہ شک کیتا جنہ شک کیتا گمراہ ہو گئے پڑھ کے دیکھ لیں والضالین قاضی ایک وار جران جنا دید دیں آکھاں مکھ تھی لکھ آمین قاضی موڈے سجی کملی مزمل دی کھنڈی رگلی ہاتھ یاسین قاضی نبی پاک ہوئے چھڑو امتاں دے رانجے واج نمجی چرین قاضی حضرت طفیل بن عمر دوسی
ابو جال دا یار ابو جال نو ملن آیا ہے مدینے دے اندر ابو جال نو ملن آیا ہے ابو جال نو پتہ چلیا میرا یار مکے پہ آندا ہے میرا یار مکے پہ آندا ہے دوڑ کے گیا باہر دوڑ مکے دے باہر جا کے کہن لگا ابو جالا او میرا یار اپنے کنا چ روئی دے لے اپنے کنا دے وچ روئی دے لے انہیں پوچھے وجہ کی آدھا وجہ چل کے میں تینوں مکے دسنا وجہ چل کے میں تینوں مکے دسنا بے تو آدھے کنا دے وچ روئی کیوں پانیاں دا نانا مینوں ایتھے ہی دس دے میرے کنا دے وچ روئی کیوں پان لگایا لگیا ہے آدھا جے نہیں کھلانا تے پوچھ لے آدھا ساڈے مکے دے وچ ایک اللہ دا نبی آیا ہے ایڈا میٹھا بول دے ایڈا میٹھا بول دے گلا گلا جی پتھرا تو کلمے پڑھا لگا ہے کہن لگا تینوں نہیں پتا تینوں نہیں پتا شاعر لکھدا ہے اے پتھر مارن والے یارا اچھا بولو جڑا سبحان اللہ نہیں نہ بولدا گھر جا کے سوچے ضرور کہ میں بیٹھا وی با وضو سا تے جنہ دا ذکر سی وہ بھی پاک سن تے محفل بھی پاک سی پتہ نہیں میرے کول کیڑی غلطی تے خطا ہوگی رب نے مینوں سبحان اللہ بولن دی توفیق ہی تے نہ دتی گھر جا کے سوچے ضرور پتھر مارن والے یارا اے پتھر مارن والے یارا جے قدم ول آویں قسم خدا دی تو دوزخ کدے نہ جاویں کہن لگا جی او دے نال تو گل کر لئی ماپیاں تو جاندا رہے گا کہندا قبیلے دا سردار ہے پر رب کعبہ دی قسم میں وڈے وڈے سرداران محمد دے بوئے تے پانی بھردا ویکھیا کہن لگا سرداراں جاندیاں رہنیاں نے بیوی چھٹ جانی ہے اولاد چھٹ جانی ہے تو فیل کہن لگا میں ڈر گیا جڑے ویلے میں مکے دی گلیاں چ ٹراں میں اپنے کنا چوری ٹھوس کے زور دے نال کدھرے میرے کنا دے وچ آواز نہ پہ جاوے کدھرے میں مسلمان نہ ہو جاواں اون دی قسمت چنگی سی ایک دن مدینے دے بازار دے اندر جاندا پیا اے تے میرے نبی نفل پہ پڑھ دے میں اون دے کنا دے اندر رب دے قرآن دی آواز پہ گئی رب دے قرآن دی آواز پہ گئی قسمت دا ستارہ چمک پیا اے قسمت دا ستارہ جو چمکیا اے رب دے قرآن دی آواز کنا دے وچ پہ گئی رب دے قرآن دی آواز کنا دے وچ پہ گئی دل آکھے دماغ آکھے دوڑ جا بھج جا برباد ہو جاویں گا دل آکھے ایک کلام ایک واری ہور سنا ایک کلام ایک واری ہور سنا میرے نبی حجرے وال تشریف لے کے جا رہے طفیل بن عمر دوسی نو عشق لگ گیا رب دے قرآن دا رب دا قرآن سننا ہے میرے نبی دے پیچھے جا کے عرض کیتی لجوالا او سونیا ذرا ایک واری اور کلام سنا دے ایک واری اور رب دا کلام سنا دے میرے نبی نے پھر پڑھا یاسین والقرآن الحکیم
إنك لمن المرسلين. تے بابا بلے شاہ تے کی ارشاد فرما دینے جے ذوق ہوئے تے وہ پڑھ چھڑا. تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے اگ تے عشق دوں میں ایک برابر ہے. اے اگ تے عشق دوں میں ایک برابر ہے پر عشق دا نام ودھیرا. اگ بلے تے بجھاوے پانی دسو عشق دا دارو کیڑا. بلے شاہ اتھے کچھ نہیں سجدا جتھے عشق نے لا لیا ڈیرا. سانو نبی دا واقعہ اے سبق پہ دیندا ہے پاویں ہزاراں یہودی آ جاون ابو جہل ورگے بھی تسی دین تو ہٹ جاؤ تسی دین نو تو ہٹ جاؤ جی پر جنوں ماہی قبول کر لوے پاویں ہزاراں وزیر ہون پاویں ہزاراں بشیر ہون پاویں جڑے مرضی کسے دے نال تعلق رکھدا ہوے کدے دین دے نالوں ٹٹ نہیں سکدا کدے دین دے نالوں کوئی چھڑا نہیں سکدا. ابو جہل نے بڑیاں کوششاں کیتیاں اے دین دے نال نہ جاوے اے رسول اللہ دا کلمہ نہ پڑھ لوے پر کی ہویا میرے نبی نے کلمہ پڑھا چھڑیا ہے. جلے کلمہ پڑھ کے توفیل باہر ٹریا ہے باہر ٹر کے کہن لگا او سونے میں بھی کلمہ پڑھا کے غلام بنا لے. میرے نبی نے کلمہ پڑھ کے غلام بنایا. دروازے جا کے باہر جا کے کہن لگا او لجپالو او سونے میں اپنے قبیلے دا سردار ہاں میں جا کے دسنے میں دین بدل کے آیا. لوگاں پوچھنا ہے جڑا دین نواں لے کے آئے ان دی نشانی کی ہے میں کی وکھاواں گا. میرے نبی نے قریب بلایا قریب بلا کے دے متھے تے ہاتھ پھیریا متھے چ نور دی لاٹ نکلی. فرمایا بہت تحفے کی کرنے نے جا جدروں لنگدا جاویں گا لوکی کہن گے محمد دی نشانی پہ آوندا ہے. فرمایا بہت تحفے کی کرنے نے جدروں لنگے گا لوکی کہن گے محمد دی نشانی پہ آوندا ہے. پیر وارے شاہ فرماؤندے نے کوئی بے عقلا بازی جتے جاندا کوئی عقل والا بازی ہاردا وارث نہ کرمان تو وارثاں دا رب بے وارث کر مار دائی وارث نہ کرمان تو وارثاں دا رب بے وارث کر مار دائی. اللہ دی عزت دی قسم کر کے آنا وا تار خرد دے اندر میں جاندا پیا سا ایک بابے نے عادت کیتا نہ کہ نوجوان ذرا ٹھہر جا. میں ٹھہر گیا کہنے لگا میں نو فلانی جگہ تے لے کے چلا جاؤ. میں فلانی جگہ تے لے کے چلا گیا وا. میں جڑے ویلے بابے کول پوچھیا بابا جی تسی کدھر آئے ہو کہنے لگا پترا میں تو ڈاکٹر کول دوائی لین آیا وا. میں آکھا بابا جی تواڈے کنے پتر نے کہنے لگا پترا میرے 4 پتر نے. میں کیا بابا جی تسی ہن کندے دیر لاویں ہو کہنے لگا پترا کی دساں کوئی روٹی بھی نہیں دیندا کوئی
پانی بھی نہیں دیندا کوئی کپڑے بھی نہیں دھو کے دیندا میرے 4 پتر نے 4 پتر نے بس ہون رب دی رضا تے راضیاں ہن رب دی رضا تے راضیاں بس ہن رب اج ہی موت دے دے اج ہی موت دے دے میں پوچھیا بابا جی ایتھے کی کرن آئے ہو کہن لگا پترا میں ایتھے ڈاکٹر کول دوائی لون آیا وا ایتھے ڈاکٹر کول دوائی لون آیا وا دوائی لے کے میں گھر چلا جاواں گا میں پوچھیا بابا جی اے تانوں دوائی دا کوئی خرچہ بھی دیندے نے پیسے بھی دیندے نے کہ نہیں دیندے کہن لگا پترا کی دساں دوائی بھی کوئی نہیں لے دیندا صرف تیرے مرگ میرے ورگا دوائی لے کے دیندا صرف تیرے میرے ورگا مینوں دوائی لے کے دیندا رہ جائے گی ہر چیز ایتھے بھرپورے دے رہن والے ہو اللہ دی عزت دی قسم کر کے آنا اج جنہ دی خاطر تا پاپ کمائے اے تے جیندیاں وی سہارا نہیں دین والے انہاں قبراں تے جا کے کی پڑھنا تے کی دعا منگنی ہے اللہ دی عزت دی قسم کر کے آنا وا اللہ دی عزت دی قسم کر کے آنا وا او میرے رحمت للعالمین دی زندگی او میرے نبی دی زندگی سبق پہ دیندی ہے او یتیم نو لاوارث نہ سمجھیا جے تے ایویں انہاں نہ نوچدے رہیا جے او یتیم منحوس نہیں ہوندے او میرا غریباں دے کپڑے پھٹے تے انہاں دی وٹالی چادر ویکھ کے نفرت کرن والے آؤ غریب تو دور ہو کے تے رہن والے آ یاد رکھیے جوانی ایویں نہیں رہ جانی اے تیریاں میریاں رگاں دا خون سے طرح نہیں دوڑدا رہ جائے گا اے گلاں دی لالگی سدا ایویں نہیں رہ جائے گی ایک دن کمر ٹیڑھی ہونی ہے تے چٹے وال بھی آنے نے اے تیرے میرے ڈولیاں دے اندر اسی طرح جرت تے طاقت نہیں رہ جائے گی اے تیری کمر ٹیڑھی ہو جانی ہے تے چٹے وال بھی آ جانے نے اپنی اس جرت تے طاقت تے مان نہ کر او جلیا تو انہاں بزرگاں نو نہیں ویکھیا جنہاں میلیاں دے اکھاڑیاں دے اندر جا کے کشتیاں کیتیاں جنہاں میلیاں دے اندر جا کے کبڈیاں دے میچ جیتے اج اللہ دی قسم ماس بھی انہاں دا ہڈیاں نو چھوڑ گیا ہے کمر ٹیڑھی ہو گئی تیرا نالی تو لگنا بھی اوکھا ہو گیا ہے اج اولاد بھی انہاں نو نہیں سنبھال دی اج بیوی بھی انہاں دی اکھ ہے اج بیوی بھی انہاں دے قریب جاون تو ڈر دی کدھر بیماری نہ لگ جائے او تو نہیں ویکھیا انہاں چودھریاں سرداراں نو جنہ زمانے دے اوتے رئیس سجایا او جے جناب ٹیچو تو جناب بغیر اپنا ہاتھ نہیں سرکھ دے اج انہاں دے جسم دے اوتے مکھیاں بیندیاں رے اج پانی پیواون والا کوئی نہیں تے بستر دین والا کوئی نہیں اے تیری میری جوانی سدا نہیں رہ جائے گی اور رحمت للعالمین دا کلمہ پڑھن والے ہو آقا گا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر تو مان گیا آج آکھا جاندہ میں نبی دا غلام ہوں بس اتنی گل کر کے جناب تو اجازت جانا ہوں آج جھنڈا لا کے تے لیٹنگ لا کے نعرہ ماریا غلامیہ رسول میں موت بھی قبول ہے عاشق رسول غلام مصطفیٰ نبی دا دیوانہ ہوں اگر پوچھا جاوے بھائی جان نماز کتھے آؤ اخے مولوی صاحب میرا ٹائم کوئی نہیں لگدا نعرہ ماریا غلامیہ رسول میں موت بھی قبول ہے اور میرے نبی دی سنت مذاق بنا کے کسی نے ایتو لکیر بنا کے چھڑی کسی نے ایدرو لکیر بنائی کسی نے ایتو جی میں مکھی بیٹھی ہوندی ہے اور میرے نبی دی سنت مذاق بنا کے آج پاگنو بڑی گندی نگاہ نال ویکھیا جاندا ہے آقا دی سنت نو دشت گردی دا نا دیتا جاندا ہے اور میرے نبی دے قرآن نو 6 روپیہ ردی بنا کے زمانے دے اندر ویچیا جا رہا ہے کوئی نبی دے غلامہ کل پوچھن والا ہو ہے کوئی میرے نبی کریم دے غلامہ کل پوچھن والا ہو کیا اے ہوئی امانتا تے جناب انامہ دنال سلوک کریدہ ہے کیا اے ہوئی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نشانی نال کرنا ہے آج مسجدان دے اندر جا کے ویکھو ورکا ورکا اللہ دا قرآن اسی اے جنالیاں روڑیاں تے میرے رسول دا نارول دا ہو سی سنت نبی دی کوئی نہیں فرض نماز تے واجب پردہ ایڈا خیال نہیں آیا پوچھو تے نبی دا غلامہ پوچھو تو نبی دا غلامہ
عاشق رسول گل کوڑی ضرور ہے لیکن یاد رکھا جے بھائی جان بابا وارث شاہ بھی بولے آئے آپ نے کی گل کیتی ہے تیریاں ساریاں چھلتراں ذوق نال بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ رب اس ہاتھ نو بیماری نہ لاوے جڑا مولا دے ذکر تے بلند ہوے سبحان اللہ بابا وارث شاہ فرماؤں دے تیریاں ساریاں چھلتراں صاف حسن جدوں چاڑ کھراد تے رند آوے سی کون تینوں میاں وار سارا بدیا بندے آئے آنکھے ویلے چھڑا سی کون تینوں میاں وار سارا بدیا بندے آئے تے یاد ہوندا میں اینے کمائے تے اینے گوائے آج پوچھو بیلیاں کولو آج پوچھو دکاندار تے دودھی کولو آج پوچھو زمیندار کولو شام نو کنیاں دودھ دیاں گڑویاں چوکے دودھی نے دیندا ہے ہر چیز دا حساب دے دل تے لکھیا ہے جڑا کہندا میں ایک دن سکول نہیں گیا جڑا کہندا میں ایک دن مدرسے بھی نہیں گیا انج ایک ایک چیز دا حساب کر کے گناوے گا کدی بھی 1 روپیہ دی لاج نہیں لگن دے گا میں پوچھنا نبی دی امت نو جدو دین دی واری آوے میرے نبی دا قرآن دی واری آوے جدو حرام حلال دی تمیز دی واری آوے جدو اسلام دے احکام دی واری آوے ادو تو کیوں بچہ بن جانا ہے ادو تو کیوں ان پڑھ بن جانا ہے پیسے دی پہچان ہے 10 روپے دا نوٹ ہے 20 روپے دا نوٹ ہے 30 روپے دا جناب خزانہ ہے 1000 دا تے 5000 دا کدے 20 دے نوٹ نو 5000 دے نال نہیں بٹایا کدے 50 دے روٹ نو 100 دے نال نہیں رلایا وجہ کی ہے جس چیز دی قدر ہووے او دا خیال ہوندا ہے اساں دین نو رو لے آئے اج ٹی وی پوچھا تے 35000 دو ٹچ موبائل پوچھا تے 25000 دو میں پوچھا ٹی وی ٹرالی کنے دی آئی ہے اخے مولوی صاحب 15000 دی لیکن جدو اللہ دا قرآن ویکھیا تے لیکن جدو اللہ دا قرآن ویکھیا تے 10 روپے دا غلاف بھی لینا گوارا نہیں کیتا تو شکایت کرنے آیا اللہ پروردگارہ پتہ نہیں کی گناہ کیتا ہے نعرہ تکبیر بول میرا ویر نعرہ تکبیر